جناب محمد رمضان جانی کو دعوت دیتا ہوں کہ وہ چند اشعار پڑھیں۔ وقت بہت کم ہے، بڑے حضرات تشریف لا چکے ہیں، اس لیے آنے والے مہمانوں کا خیال رکھتے ہوئے بس چند اشعار۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلو علیہ۔ میں تسا سارے دا خادم، علماء دین دا خادم، یہ سالانہ اجتماع ہر سال الحمدللہ سعادت سمجھتے ہیں، شرکت کرنا اللہ تعالیٰ قبول فرماوے۔ ظہر دے بعد تساں تے میں سارے بیان سنے، مولانا طاولہ صاحب دا معراج والا بڑا ہی پیارا بیان ہا، اون بیان دے ہی ترجمانی کرتے ہیں، بڑی پیاری نعت ہے، معراج والی چند مصرے سنا کے حاضری لوے ساں۔ مشکور ہاں استاد العلماء حضرت مولانا عبدالعزیز صاحب دا جنہیں اجازت دی نعت پڑھان دی۔ آگو سبحان اللہ۔ چم چم کے تلیاں سینوں جگایا، وہ چم چم کے تلیاں سینوں جگایا، جبریل رب دا پیغام لایا، وہ چم چم کے تلیاں چم چم کے تلیاں سینوں جگایا، وہ چم چم کے تلیاں سینوں جگایا، جبریل رب دا پیغام لایا، وہ چم چم کے تلیاں دیدار نبیہ کیتا زمین تے، معراج تینوں عرش بری تے، معراج تینوں عرش بری تے، رب شان تیرا سب تو ودھایا، او رب شان تیرا سب تو ودھایا، جبریل رب دا پیغام لایا، او چم چم کے تلیاں سینوں جگایا، او چم چم کے تلیاں جنت دا رب نے در سارے کھولے، اج راتی بجھ گئے دوزخ دے شولے، اج راتی بجھ گئے دوزخ دے شولے، رب نے عذاب قبر بھی ہٹایا، او رب نے عذاب قبر بھی ہٹایا، جبریل رب دا پیغام لایا، او چم چم کے تلیاں۔ ساری نعت نہیں پڑھ سکتا، بڑی لمبی نعت ہے، نماز والے فکرے سنو، آنکھو سبحان اللہ۔ اللہ دے محبوب نو اس رات میں رات نو 50 نمازاں دا تحفہ نماز ملیا امت واسطے، لے ون 50 دا سونا انعام، امت نو دیوی میرا سلام، امت نو دیوی میرا سلام، امت تے دینو جنتی بنایا، امت تے دینو جنتی بنایا، امت تے دینو جنتی بنایا، امت تے دینو پنج گانا جڑے کرسن عطا ہے، درجے 50 دے کرساں عطا ہے۔ آخری شعر پڑھتا بھی آکو سبحان اللہ۔ مولانا طاولہ صاحب یہ گال دسے لے بیان کوئی نا، آکو بے شک پنج گانا جڑے کرسن عطا ہے، درجے 50 دے کرساں عطا ہے، درجے 50 دے کرساں عطا ہے، نہیں سونا تینو خالی بلایا، نہیں سونا تینو خالی بلایا، جبریل رب دا پیغام لایا، وہ چم چم کے تلیاں سینوں جگایا، وہ چم چم کے تلیاں۔ میرے محبوب نے، میرے نبی نے، پوری کائنات دے نبی نے واپسی دی ساری کارگزاری سنائی اپنے صحابہ دی محفل دے وچ، کھل دے بری دے اندر دیکھ آیا، اپنے صحابہ دے گھر ویکھ آیا، کھل دے بری دے اندر دیکھ آیا، اپنے صحابہ دے گھر ویکھ آیا، اپنے صحابہ دے گھر ویکھ آیا، بنگلہ عمر دا بہوں دل نو بھایا، بنگلہ عمر دا بنگلہ عمر دا بہوں دل نو بھایا، بنگلہ عمر دا بہوں دل نو بھایا، جبریل رب دا پیغام لایا، چم چم کے تلیاں سینوں جگایا، چم چم کے تلیاں۔